پرسوں چلی ہوا، پٹھے لین گیا مجھ واسطے تے پرسوں چلی ہوا، پرسوں دی گل اے، پرسوں۔ پرسوں گیا تے ہوا چلی، پٹھے تے میرے کول وڈھے نہ گئے۔ لاگے ہی امب دا درخت، جناب امبیاں درم درم کر کے ڈگن۔ میں تے میرے چھوٹے صاحبزادے نے اسیں امبیاں چگ لیاندیاں، ایہہ نیں امبیاں اوہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امتیاز علی سنگی اج نویں ولاگ نال تہاڈی خدمت چ حاضر اے۔ امید کرنا سارے دوست ٹھیک ٹھاک ہون گے، سارے راضی خوشی ہون گے، سارے اپنے پیارے نال پیار ونڈدے ہویاں اپنی زندگی چ مگن ہون گے۔ میں وی اپنی زندگی چ مگن آں۔ تے صبح دی اج روٹین اس طرح شیئر کیتی تہاڈے نال، زبانی زبانی کر دینے آں کہ کیتی کی، کہ صبح اٹھے آں، نماز پڑھی اے، ٹھیک اے جی، نماز پڑھ کے نرسری چ پھیرا ماریا، اوتھے اک نکا پانی دا سی، اوہ لایا، سارے کم کیتے۔ اوہ توں پہلاں تسی کرو ہاں ساڈے چینل نوں سبسکرائب، بیل آئیکن دے بٹن نوں دباؤ تے ویڈیو ساڈی ساری ویکھیو۔ نکا پانی دا لایا جناب، گرمی گئی چار تے اک تھاں وانڈے تر گئے ہیں۔ وانڈے کی، اک دربار تے گھر والیاں نے سکھنا سکھی سی کہ جی ساڈی مجھ سووے گی تے اسیں نا اس اللہ دے ولی دے در تے آ کے نا تے ددھ ونڈاں گے ہیں۔ اوتھے ددھ کھڑیا، ددھ کیہڑا کوئی 5 من سی، تھوڑا جیہا ددھ سی۔ چلو کھڑ کے اوتھے تقسیم کیتا، دعا خیر کیتی، معاملات گزرے۔ دوپہر بہت گرمی سی، اسیں آ کے سوں گئے۔ جوں ہی اسیں آ کے ستے آں تے اکھ گئی لگ، نماز ظہر the time ہن گیا ہو تے دوپہر بڑی لگی ہوئی اے۔ نماز ظہر the time ہو کے گزر گیا تے نماز وی پڑھنی اے۔ تے تہانوں اج کم کیہڑا کر کے وکھانا اے؟ اج اسیں بناواں گے کیچپ، امبیاں دی کیچپ بناواں گے، امب دی کیچپ بناواں گے۔ تے اوہدے وچ جیہڑے جیہڑے مواد پیندے نیں، جیہڑا جیہڑا طریقہ ہوندا اے، اس طریقے نال پنڈ تھاں دے وچ، گھر دے وچ اسیں پیور دیسی طریقے دی تہانوں اج امبیاں دی، امب دی کیچپ بناواں گے۔ امبیاں تاں کہی دیاں نیں کہ چھوٹیاں نیں تے ایڈا ایڈا وڈا ہوئے تے امب دی کیچپ ہوندی اے۔ جے وڈا ہوئے دوستو، تسی فیر وی بنا لو، تے جے نکے نکے تے فیر وی بنا لو۔ میں گیا ساں پٹھے لین، پرسوں چلی ہوا۔ پٹھے لین گیا مجھ واسطے تے پرسوں چلی ہوا، پرسوں دی گل اے، پرسوں۔ پرسوں گیا تے ہوا چلی، پٹھے تے میرے کول وڈھے نہ گئے۔ لاگے ہی امب دا درخت، جناب امبیاں درم درم کر کے ڈگن۔ میں تے میرے چھوٹے صاحبزادے نے اسیں امبیاں چگ لیاندیاں، ایہہ نیں امبیاں اوہ۔ پرسوں دی گل اے، ویکھو نا، ایہہ ڈگ پئیاں وی ہوئیاں نیں وچ، ٹھیک اے نا؟ ایہہ ویکھو نا، تھوڑیاں جیہیاں خشکو خشک ہوئیاں نیں۔ ایہہ پرسوں دا واقعہ، ٹھیک اے جی۔ ہن ایہناں امبیاں نوں اساں کی کرنا اے؟ ایہناں نوں دھونے آں، کاکی نکی نوں دینے آں، صاحبزادی نوں، اوہنوں کہنے آں دھووو، تے میں جا کے دوڑ کے نماز پڑھ آواں، دھو کے تے اوہنوں طریقہ دسنے آں کرنا آہاں کی اے۔ دھوندی اے، دھو کے تے فیر اوہنوں کہنے آں اگ بالو، اگ بال کے تے جناب ایہنوں کرنا آہاں کی اے کہ اگ بال کے ایہنوں ابالنا اے، ٹھیک اے۔ پانی پانا اے دیچکی چ تے ایہہ جیہڑیاں امبیاں، لو پتر۔ لو بابا جی، پانی۔ پانی وی دھی رانی لے کے آ گئے تے پانی پینے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ٹھنڈا پانی اے، دوپہر ستا رہیا تے ہنے ہی اٹھیا، ہالے میں ظہر پڑھنی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ۔ پانی لے پی۔ تے وڈا نکا صاحبزادہ وڑ گیا واش روم چ، اوہنے موٹر دا بٹن تھوڑا جیہا کر لیا کوں کوں کوں، کیونکہ بیرنگ وی ساڈے خراب نیں موٹر دے۔ ایہہ تربوز لے کے آئے نیں گھر والے، گئے سن تے پکانا ایہناں نے تقریباً ٹینڈے، ٹھیک اے جی۔ ایہہ چھوٹے چھوٹے دوانے چک لیاندے اوہناں نے تے چھری وی لا کے رکھ دتی اے کہ میں اپنے بچیاں نوں دوانے کھوا دینے آں۔ ایہہ نکے نکے دوانے لے آندے نیں، صحیح اے نا؟ ایہہ کھان گے کٹ کے۔ چلیے، چل کے تے نماز پڑھیے تے ایہناں دی ڈیوٹی ایہہ لانے آں، گھر والی دی تے بیٹی دی، تے تسیں اگ بال کے تے ایہہ امبیاں جیہڑیاں نیں نا، ایہناں نوں ابال دیو۔ پانی پان وچ، وچ امبیاں پا دین، ہلکی آنچ تے جس طرح آلو ابالی دے نا، ایہناں نوں ابالن تے باقی گلاں فیر بعد چ آ کے کر لو۔ لو ویورز، گھر والے نوں پچھیا اے کہ بیگم توں بازار گئی، اڈے تے، اڈے تے نئیں، محلے دی دکان اے، کہ ایہہ دوانے کی کیتے نیں، کی وڈا دوانا نئیں لیاندا؟ اوہنے کہیا بھائی کہندا سی آہ دوانے جیہڑے دو نیں نا، ایہہ والے، ایہہ 100 دے دو۔ تہاڈے ملک چ تاں نئیں ہونے، 100 روپے دے دو، 50 روپے دا اک، ٹھیک اے۔ تے ایہہ 100 دے دو لے لو، تے ایہہ جیہڑا فری نال، یعنی کہ 100 دے تن دوانے، 100 روپے دے تن دوانے نیں۔ تے ہن میں چلنا اودھر نوں تے ایہہ ایہنوں نا پئے چیردے نیں، ایہہ خراب نئیں، ایہنوں پتہ لگا، ٹھیک اے نا، ایہنوں پتہ لگا خراب نئیں۔ پتہ لگن والا کیہنوں کہندے نیں کہ ایہہ ایس طرح پیا رہیا اک سائیڈ تے، تے ایہدے اتے خشک پتا لگا تے خشک پتے نے ہیٹ دا سایہ کیتا، تاں واسطے ایہہ تھوڑا اوہ ہویا، ایہدا چھلکا اتوں خراب ہویا۔ یعنی کہ 100 دے، ایہہ ویکھو، 100 دے دو تے اک جناب فری۔ 100 روپے چ تن لین دے اوہناں نے، شاپر آیا سی تے ایہہ رکھ کے بہہ گئے نیں۔ تے ہن میں چلنا، چل کے تے جناب نماز پڑھاں تے فیر نا ہور وی اک ایہدے وچ نا امبیاں چ چیز پینی آ، اوہ وی میں لیانا، لیا کے تے فیر کرنے آں گھر والے اونی دیر تک۔ گڑیا رانیے، لیاندیاں دھوتیاں نیں؟ لو جی، ایہہ دھو وی لئیاں دھی نے۔ لو جی، ایہہ دھو لئیاں نیں، اچھے طریقے نال واش کر لئیاں نیں، سوہنے طریقے نال دھو لئیاں نیں۔ تے ایہہ اسیں مل نہیں لیاندیاں۔ میں بار بار جس طرح تہانوں دسنے، مل نہیں اسیں لیاندیاں۔ ایہہ اسیں گئے ساں پٹھے لین تے لاگے امباں دا درخت سی تے اوہ امبیاں کچیاں، ہوا بڑی تیز چلی اے تے پٹھے تے وڈھے کوئی نہیں تے درم درم کردے ڈگ گئیاں امبیاں۔ میں تے نکے صاحب نے چگ لئیاں نیں۔ ایہہ تے ہن گھر چ بناواں گے کیچپ، ٹھیک اے جی، چٹنی۔ گھر دے وچ امبیاں دی چٹنی بناواں گے کیچپ نما۔ تے لو فیر ہن میں نالے نماز پڑھ لواں، جس طرح کہ تہاڈے نال اگے وی مینشن کیتا اے۔ تے میرے دل چ خیال آیا کہ دوانے the rate ای نہیں دسیا۔ نماز پڑھ رہی تے نالے اک سودا وچ پینا اے امبیاں دے کیچپ دے، اوہ وی لے آئیے۔ تے گھر والیاں نوں کہنے آں ہن تسیں لاؤ ایہنوں ابا دو، ٹھیک اے جی، چلو۔ بھئی دوستو، امبیاں پانی پا کے تے پتیلی وچ رکھ دتیاں نیں ابلن۔ تے ہن اسیں کرنے آں اگ گانہہ، گرمی وی بڑی زیادہ اے۔ لائی دتی اے تے جناب مینوں لگدا ابال دتیاں نیں تے ابال کے دتیاں، ہو ہو ہو، ابل گئیاں، ابل گئیاں۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، واہ واہ واہ، بڑا پیارا ہو گیا۔ لیاؤ جی، ایہنوں لاہیے ٹھنڈے پانی چ، ٹوکری لاہیے تے ٹھنڈے پانی چ ایہناں نوں سٹیے۔ لو جی پیاریو، ماؤ، بھینو، بزرگو، جتھے میں غلطی کردا ہوواں گا، مینوں کمنٹ کرنا اے، کیونکہ میری دادی اماں مینوں اس طرح ای دسدی سی کہ اس طرح کر کے ایہنوں پنجابی چ، اسیں چڑھدا پنجاب والے پاسے آں تے چڑھدے پنجاب والے پاسے تہانوں ولاگ ملدے آ، پاکستانی ولاگ، ٹھیک اے جی، پنجابی ولاگ۔ تے ایہدے وچ اس ولاگ چ تہانوں وی دساں گا، شیئر کراں گا کہ اج توں تقریباً 60 سال پچھاں میرے دادا مرحوم جیہڑے نیں نا، اوہ لیندے سن باغ، امباں دے باغ، خربوزیاں دے باغ، تربوز دوانے دے باغ، ٹھیک اے جی۔ تے اوہناں نے پودے لینے تے اوہ فیر ہوا چلنی تے کئی دفعہ امبیاں جیہڑیاں کچیاں کر جانیاں تے اوہناں دیاں اگنی، اوہ سیل گھٹ ہونی آ، پیسے گھٹ لبھنے۔ تے جناب میرے ابو ہوری ہن پنج بھائی تے غربت دا دور، ماڑا دور سی، بہت زیادہ ماڑا دور سی۔ تے ایہناں نے اودوں شکر وی لبھ جانی ایہناں نوں۔ تے ایہناں جناب دادی اماں نے دسنا کہ پتر انج کر کے میں نا اوہدی بنانی ہاں کیچپ، تے اوہنوں پنجابی چ اسیں کہندے رہے آں مانی۔ کی کہندے ہن؟ مانی۔ مانی بنان لگے آں اج اسیں، ٹھیک اے جی۔ لو جی، مانی بنانے آں۔ تے ہن اسیں کرنے آں جناب، ایہہ پونا اے ساڈا۔ پونے دا پتہ جے، پونا کیہنوں کہندے نیں؟ پونا آہ جیہنوں تسیں انگریزی چ ٹاول آہندے او، کچن ٹاول، کچن ٹاول، ایہہ آ پونا۔ پونے نوں جناب پھڑ لیا تے ویکھ لو، ایہہ لکڑی دا بالن لائیے تے بھانڈا کالا ای ہوندا اے، پریشان نہیں ہونا۔ بالن لکڑی دا تے بھانڈا کالا۔ آؤ ہاں جی، ہن ایہنوں اسیں نا ایتھے تہانوں میں کراواں چیک، نکل رہیا گرم گرم سیک تے ایہہ گئیاں نیں ساڈیاں امبیاں ابل، ٹھیک اے۔ ایہناں چوں ہن تھوڑا پانی کڈھ لئیے۔ لو جی، ایہناں چوں تھوڑا جیہا انج کر کے تے پانی لئیے گرم کڈھ۔ پانی گرم سریا کڈھ۔ لو جی، ایہناں امبیاں نوں اسیں ایہہ ٹھنڈے پانی دی ٹوٹی کھلی ہوئی اے، ایہدے وچ سٹ دینے آں ٹھنڈیاں کرن واسطے۔ ٹھنڈیاں ہو گئیاں، ٹھنڈیاں ہو گئیاں تے کم نال نال ای نبیڑیے تے نال نال ای مکائیے۔ اوئے گرم بڑی جے دیگچی لوکو۔ میں اک کک نہیں صحیح، میں صحیح کک ہوندا تے کیا کمال ہوندا۔ صحیح دا مطلب کہ پیشہ نہیں نا میرا ایہہ۔ میں تے گلاں گلاں کرن والا، پٹھے پان والا بندہ ڈنگراں نوں۔ ہیں جی، ایہنوں وی اس واسطے ہنگال لیا کہ ایہنوں صاف کر لینے آں، اندرونی ایہدی حالت صاف کر لینے آں۔ لو جی، دیگچی اسیں کر لئی صاف تے امبیاں ہو گئیاں ساڈیاں ٹھنڈیاں۔ لیا ہاں پتر ٹوکری۔ تے ایہہ ساڈیاں جناب امبیاں، بسم اللہ الرحمن الرحیم، ایہہ ابل گئیاں نیں۔ ٹھیک ہو گیا جی، ایہہ گئیاں نیں ابل۔ تے آؤ ہاں ہن چلیے، چل کے ویکھیے کہ جیہڑا کم اسیں کردے رہے آں، اوہ صحیح ہوندا سی۔ ساڈی دادی محترمہ جیہڑا کردے ہن کم، اوہ صحیح ہوندا سی۔ لیاؤ ہاں جی، مینوں دیو چونکی۔ ساول لوش، لیا ہاں چونکی دے مینوں پترا۔ تے تینوں وی دساں سبق، بھلا ہوندا صحیح سبق، ویکھنے آں بھلا۔ بسم اللہ الرحمن۔ ایہہ مٹی دا طباخ اے ساڈے کول، مٹی دا برتن، ایہنوں طباخ کہندے نیں، ایس پلیٹ نوں طباخ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انج کیتا، انج، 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 انج۔ لے بئی، کر انج، انج، انج۔ پراں کر دے دیگچی نوں۔ گرم ای ہونی اے۔ انج، انج کر لیا، رڑک لیا، رڑک رڑک کے آرام نال۔ پچکاری منہ تے نہ مار دئیں، کئی دفعہ جیہڑی نا پچکاری منہ تے وی وج جاندی اے بندے دی۔ تے انج کر کے جوس کڈھ کے میں اک ہور گل کہنا، طباخ چ کی کرنا اے کر کے؟ اسیں سدھا دیگچی چ نا لدھیے، ایویں طباخ لبھیڑدے پھرنے آں۔ دیگچی چ کرنے آں، ایہدی گریس جیہڑی کڈھنی اے، گریس کڈھنی اے ہن، ٹھیک اے، دیگچی چ کرنے آں۔ آہا، تے اوہ اے کالی کالی دیگچی پینڈوآں دی۔ ایہدے وچ نا اسیں بسم اللہ الرحمن الرحیم، ایہہ گریس کڈھ رہے آں۔ دوستو ویکھ رہے او، ایہہ گریس نکل رہی اے۔ سانول، تینوں پتا سی ایس طرح نکل جاندی اے؟ نہیں پتا؟ سانول دا منہ ویکھو ہاں، کھٹی کھٹی گریس ایہدے منہ نوں لگن ڈئی اے تے ایہدا دل کردا اے، کیا بات اے، میں چٹ ای نہ لاواں۔ جی، گریس تے اوہ ہوندا وا جیہڑا لائی دی اے موٹر سائیکل نوں، ایہہ گریس۔ لو جی، منڈا آہندا جیہڑی موٹر سائیکل نوں لگدی اے، گریس تے اوہ ہوندی اے۔ اوئے اللہ دیا نیک بندیا، گریس ای ایہنوں کہندے نیں، اوہ سکوٹر نوں لاؤن والی گریس ہوندی اے، بندیاں نوں لاؤن والی گریس اے۔ لو جی، ایہہ اک چوں اسیں کڈھیا، نال ای اسیں ایہہ گٹک وی پھڑ کے باہر کڈھ دتی۔ ہیں جی، کڈھی جا، کڈھی جا۔ انج، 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 انج کر کے اچھے طریقے نال اسیں ساریاں چوں ای کڈھ لینا۔ پیور جیہڑا نا اصل ایہدا رس، ایہدا جوس، کی کہہ رہے او ایہنوں، ایہہ اسیں کڈھ رہے آں۔ بالکل کچی امبی اے، ایہدے اتے جالی وی نہیں بنی ہوئی۔ جیہڑی ڈگ جاندی اے، جیہڑی ضائع ہو جاندی اے نا امبی، ایہہ اوہ سبق اے اودوں سانوں۔ تے اوہدی گریس جیہڑی اے نا، اوہ اسیں کڈھ رہے آں۔ تے کڈھ کے تے ماشاءاللہ ادھی توں زیادہ اسیں کڈھ لئی اے۔ تے باقی وی اسیں انشاءاللہ تہانوں مکمل کر کے وکھانے آں کہ ایہہ ساڈے بزرگ کس طرح بناندے سن تے ایہنوں پنجابی چ مانی کہندے ہن۔ تے ہن اسیں اپنا ایہدا ناں رکھ لینے آں کچے آموں کی کیچپ۔ ویورز، بالکل کچیاں امبیاں نیں، یعنی کچیاں، ایہناں دے اتے اوہ نہیں بنیا ہویا، جالی نہیں بنی ہوئی، کچیاں نیں، ہوا نال کر گئیاں امبیاں۔ ساڈی دادی محترمہ جیہڑے نیں ہلے وی حیات نیں، کئی دفعہ تہانوں ویڈیو چ وکھائے نیں، اوہناں نے سانوں ایہہ طریقہ دسیا جی، ایس طرح بناؤ گے تے بڑی مزیدار کیچپ بنے گی، جیہنوں اسیں اپنی زبان چ ایدھر دے لوک، پرانے قدیمی لوک کہندے نیں امبیاں دی مانی۔ ساڈے چار پیس رہ گئے نیں تے ایہہ ساڈا نکلیا ایہدے وچوں ایہدا جوس۔ جوس کہندے او۔ لو ویورز، آخری امبی ساڈی رہ گئی اے۔ ٹھیک اے۔ اج تہانوں ریسیپی بڑی پیاری بنا کے وکھاواں گے، انگلیاں ای چٹدے رہ جاؤ گے، کھاؤ گے۔ ایہہ میرے بچیاں نے کدی نہیں کھادی، کیونکہ ریڈی میڈ تے ہر بندہ ای جار لیا کے کھا لیندا اے۔ جار سمجھدے او نا، اوہ مرتبان جیہا لیا کے جناب، ایہہ کیچپ اے جی، امب دی کیچپ اے جی، فلانے دی کیچپ اے جی، ٹماٹو کیچپ اے جی۔ اج تہانوں کچیاں امبیاں دی کیچپ وکھانے آں، کھوانے آں۔ تسیں رہنا ساڈے نال نال۔ چل بئی، ہتھ دھو کے آ تے مینوں وی پانی دے لیا کے مگے چ، میں وی ہتھ دھو لاں۔ لو بئی ویورز، ایہہ اسیں دیگچی دے وچ ایہہ کڈھ لیا پیور ایہدا جوس، ٹھیک اے۔ ایہدے وچ کوئی چیز نہیں، کوئی پانی نہیں، کوئی کھٹا نہیں، کوئی مٹھا نہیں، کوئی چیز نہیں۔ پانی لیاؤ جی، ہتھ دھوئیے۔ ہتھ لئے نیں اسیں دھو، تے ہن اساں بھلا کی کرنا اے؟ سانول، پکا پانی لے کے آ، یعنی کہ ویورز ول نوں کرو، کیمرہ مارو جی میرے ول۔ میرے پیاریو، میرے گھر جیہڑا پانی اے، اوہ اپر والا پانی اے، اتلا پانی، ٹھیک اے؟ اپر والا مطلب اتلا پانی، یعنی کہ ایہہ پانی 70 فٹ والا اے تے ایہہ پین دے قابل نہیں ہوندا، 50، 60، 70 فٹ والا۔ 300 فٹ والا پانی کسے دے گھروں بھر کے لے کے آئی دا، ٹھیک اے۔ انشاءاللہ اللہ پاک کرم کرے تے فیر اللہ توفیق دے گا تے ڈونگھا بور وی کراواں گے۔ اتلا پانی لیاؤ جی۔ تے ہور اک چیز ہن وکھائیے تہانوں، ہور اک چیز ایہدے وچ کی پانا اے؟ لیاؤ جی، ایہہ پانی اے شفاف، ٹھیک اے۔ ایہہ ڈونگھا پانی اے تے پکا پانی، ڈونگھے پانی نوں پکا پانی کہیا گیا، ٹھیک اے جی۔ ایہہ ساڈی اے شکر، شکر تھوڑی کھا کے ویکھاں، مزہ لا کے ویکھاں۔ نہیں، نہیں، مزہ کی لانا اے۔ ایہدے وچ پا دینے، ایہہ ادھا کلو دوستو شکر اے۔ ایہدے وچ اسیں ادھی شکر پا لاں گے کیونکہ ساڈا ایہہ مال مواد گھٹ نکلیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو ویورز، تھوڑی جیہی بچائی اے، باقی اسیں پا لئی اے۔ ایہہ ویکھو میرا برتن، مٹی دا طباخ میں اج ای لے کے آیا تہانوں ویڈیو دین واسطے۔ ایہنوں طباخ کہندے نیں، مٹی دا طباخ، مٹی دی پلیٹ۔ ٹھیک اے جی۔ ہن اسیں ایہدے چ پائیے تھوڑا پانی۔ چمچ وی لیا بھائی، ایہہ لے جا، ہتھ دھون والا پانی لے جا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، اینا کو پانی پانے آں ایہدے وچ۔ پانی پا دتا۔ لیا، لیا، جلدی کر، چمچ لیا، سلنڈر لیاؤ۔ لو دوستو، ہن سلنڈر تے میں چلانا۔ میرے کول تے نہیں جے اگ بلدی تے گھر والیاں نے ویڈیو چ آنا کوئی نہیں، کیونکہ ایہہ اوہناں دے معاملات نہیں، میرے نیں۔ تے ہوا وی چلن ڈئی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے جے ایتھے ہوا زیادہ چلی تے مینوں کرنا پینا اے اپنے کچن چ۔ اوئے۔ لو جی۔ لو ویور، تھوڑی دیر تک اسیں ایہدے وچ ہن چمچہ ہلانے آں، کیونکہ ساڈی شکر تے ساڈا کچیاں امبیاں دا جوس تے پانی، تن چیزاں ای نیں، ایہہ حل ہو جان۔ تے ہور اک چیز پائیے، ہور اک چیز پائیے ٹیسٹ واسطے، سواد واسطے۔ جلدی جلدی اوہ پانے آں تے ویکھنے آں والا والی ساڈا دکاندار دکان توں سانوں ساڈا صاحبزادہ لیا کے دیندا چھیتی چھیتی ٹیسٹ واسطے۔ جا بھائی سانول نوش، توں نا دکان تے جا تے ایویں جا جیویں کھوٹا پیسہ آؤندا تے کھوٹا پیسہ آؤندا۔ ہیں جی، لے کے آ لونگ لاچیاں، نہیں لونگ لاچیاں نہیں، لاچیاں تے گھر ہون گیاں۔ توں کالیاں مرچاں the powder لے آ، کالیاں مرچاں the powder پانے آں وچ ٹیسٹ واسطے۔ تے لاچی وی پاواں گے، لاچی وی پاواں گے ایہدے وچ۔ تے ویورز، ایہہ لاچیاں لے کے آئے آں اسیں، ٹھیک اے۔ ایہہ گھر ای سن تے مرچاں the powder لین گیا شاہ صاحبزادہ۔ ایہہ لاچیاں دے اسیں زیادہ دانے نہیں سٹنے وچ، اک، دو، چار، چھ پیس سٹ دینے آں لاچیاں دے۔ ایہناں چھ نوں ای اس طرح نکھیڑ کے سٹنے تاکہ جلدی جلدی حل ہو جائے۔ تے ایہناں دے بیج نہیں وچ، ایہہ بیج سٹنے نیں تے ایہہ والا چیز جیہڑی اے نا، ایہہ وی وچ سٹ دینی اے، ٹھیک اے جی۔ بیج وی تے کور وی وچ کھول کے سٹاں گے تے جلدی حل ہو جاندی۔ لو جی، شکر ساڈی گئی اے حل ہو، تے امب دا جوس وی ساڈا حل ہو گیا تے پانی وی حل ہو گیا۔ دونوں ای، تینوں چیزاں اک جان ہو گئیاں نیں۔ ہن ایہنوں اسیں نا دعا کرنے آں کہ ساڈا صاحبزادہ دکان توں جلدی جلدی پاؤڈر لے کے آ جائے۔ لو جی، ہاں جی۔ لو جی، دکان توں نہیں ملے، جے مل جائے تے تسیں پا لینیاں نیں۔ کالیاں مرچاں the powder پا لینا، ٹیسٹ واسطے ذرا چنگا ہوندا اے، ٹھیک اے۔ نہ پاؤ گے تے کوئی گل نہیں، دادی اماں کیہڑی پاندی سی، اوہ وی نہیں پاندی، لاچیاں وی نہیں پاندی اوہ۔ ایہہ لاچیاں تے میں خوشبو واسطے آپ پائیاں نیں۔ اوہنے تے اوہ جوس پانا تے شکر پانی اے تے ایہنوں کاڑھ دینا۔ اذانِ عصر وی ہو رہی اے تے فیر وی اپنا کم رکھنے آں تے اللہ پاک کول معافی منگدے آں۔ اذانِ عصر دے وچ وچ ای اس طرح ایہنوں ابالا آئے، ایہدی جھگ اک دفعہ نکلے، کیونکہ شکر پا رہے آں، چینی وی پانی اے۔ اچھی طرح چینی تے پانی تے ایہہ پکانا اے اسیں اچھے طریقے نال۔ ایہہ گئی اے مکمل گاڑھی ہو تے اسیں ہن سلنڈر کریے بند۔ بہت زیادہ گرم ہو گیا سلنڈر، ٹھیک اے جی۔ ایہنوں اسیں پانے آں اپنے ایس برتن چ۔ ایہہ شیشے دے برتن چ تہانوں دوستو صرف پا کے وکھان دا مقصد ایہہ اے کہ میرے ویورز جنے وی میرے پیارے نیں، میرے ویکھن والے نیں، ایہناں نوں پتہ چل جائے کہ ایہدی حالت کی اے۔ نہ ایہہ پانی اے تے نہ ایہہ گاڑھے، بہت زیادہ گاڑھی اے، ٹھیک اے۔ جنا ایہنوں تسیں سیک لوانا چاہو، یعنی کہ جنی ایہنوں ہیٹ زیادہ دیو گے، اونا ای ایہدے چ گاڑھا پن آئے گا۔ پر ہر بندے دی اپنی پسند اے۔ میں سمجھنا کہ میری پسند ایہہ والی اے، جس طرح کہ اسیں ہوٹل توں جا کے کیچپ لینے آں تے نہ بہتی ہارڈ ہوندی اے، نہ بہتی نرم ہوندی اے۔ لو ہاں، ایہنوں اسیں اس طرح ہلاندیاں ہویاں ذرا تھوڑی جیہی ہوا لنگھائیے ایہدے چوں دی، ہوا لنگھا کے تے ایہنوں جناب اسی ایس اپنے شیشے دے جگ دے وچ پانے آں۔ تے شیشے دے جگ دے وچ تہانوں وکھان دا صرف مین مقصد ایہہ ہے کہ تہانوں ایہدی حالت دا پتہ چل جے۔ جے تہانوں نرم لگدی ہے تے تھوڑا جیہا ہیٹ زیادہ دے دیو، یعنی کہ تھوڑا جیہا ہور سیک لوا لو۔ تے جے تہانوں ایہہ لگدی ہے کہ ساڈے وسوں بھاری ہو گئی ہے، ہارڈ ہو گئی ہے، سخت ہو گئی ہے، گاڑھی ہو گئی ہے، تھوڑا پانی لا کے تے تھوڑا جیہا ابالا دوا لو۔ کچا پانی نہیں رہن دینا، پانی نہیں کچا رہن۔ تے امبیاں ابلیاں ہوئیاں فل پکیاں نیں، تے شکر وی کچی نہیں رہن دینی۔ شکر کچی ہوندی ہے، ایہہ کچا مٹھا ہے۔ چینی دا مٹھا جیہڑا نا، اوہنوں وی کوشش کرنی۔ تے فیر ایہہ تہاڈی ہو جائے گی سٹور۔ سٹور دا مطلب کہ 2 ماہ، 3 ماہ، 4 ماہ تک وی استعمال تسی کر سکدے ہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھ رہے ہو تسی، سو میرا کیمرہ مین وکھائے گا، اوہ اپنی مہارت دا کم کرے تے میں اپنی دا کرنا۔ ایہنوں رکھنا ٹھنڈی ہون واسطے، تے ہن میں تہانوں ٹیسٹ کر کے وکھاواں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جیہڑی ایہہ لگی ہوئی تھوڑی جیہی۔ آہا ہا ہا۔ پیور کیچپ گھر دی، بغیر کیمیکل توں۔ آہ جیہڑی دکان توں لیندے ہو، ایہدے کی حالات ہوندے نیں، پتہ نہیں کی کسے نے پا لیا، کی نہیں۔ ایہہ امبیاں دا جوس آپ کڈھیا، امب دا جوس آپ کڈھیا۔ گڑیا، آ تینوں کیچپ چیک کراواں، بہہ۔ ایہہ میری دھی رانی آ، ایہنوں میں اپنی انگلیاں چیک کرانا۔ کھا ہاں بھلا۔ مزہ۔ مزیدار ہے۔ چلو جی، تے ہن میں نا اپنے پتر جناب حافظ صاحب نوں چیک کرانا، اوہ وی ایہدے چ انگلی لان گے تے چیک کرن گے کہ آیا کہ کھٹی ہے کہ مٹھی ہے۔ ٹھیک ہے جی۔ لو ہاں حافظ جی، ہن چیک کر کے تسی دسنا۔ اودوں دا حافظ صاحب کیمرہ مارن ڈئے ہن، تے ذرا ٹیسٹ کرنا تے ایمانداری نال دسنا جی کہ ایہدا مزہ کی ہے۔ مزہ صحیح ہے۔ پیور ہے؟ املی وانگوں مزہ ہے۔ ہیں؟ املی وانگوں مزہ ہے۔ املی وانگوں، یعنی کہ جیویں اوہ امب دی کیچپ کدی کھادی ہے توں؟ نہیں، امب دی نہیں کھادی، ٹماٹو دی کھادی۔ لو جی، میرے صاحبزادے نے امب دی کیچپ نہیں کھادی، تے جنہے کھادی اوہنوں ہی پتہ ہے۔ اوہ آہندا جی املی وانگوں کھٹا مٹھا مزہ ہے۔ کھٹا مٹھا ٹیسٹی ہے، مزیدار ہے۔ مزیدار۔ مزیدار ہے جی۔ تے چھوٹا صاحبزادہ، لو جی، چھوٹا صاحبزادہ تر گیا مجھاں نوالن، نہیں تے اوہدا وی ٹیسٹ لینا چاہیدا سی، اوہدی وی گواہی لینی چاہیدی۔ دعاواں چ یاد رکھنا ہے، اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھنا ہے۔ انشاءاللہ، انشاءاللہ بفضل زندگی دوبارہ فیر ملاقات ہوئے گی۔ ٹھیک ہے، تے ایہنوں استعمال کرن دا ہن طریقہ کی ہے؟ جیویں مرضی استعمال کرو، کولی چ پا کے ناناں نال کھاؤ، مچھی نال کھاؤ، فش نال، لیگ پیساں نال کھاؤ، روٹی نال کھاؤ، ٹوسٹ نال کھاؤ، موسٹ نال کھاؤ، پیالی بھر کے بھاویں پی لو، ٹھیک ہے نا؟ 5 کلو امب لیاؤ تے 2 کلو شکر پاؤ وچ تے مرتبان بھر کے بناؤ۔ میں تے ایویں چک کے امبیاں لیاندیاں تے تہانوں دتی ہے ویڈیو، ٹھیک ہے؟ اپنے تے اپنے پیاریاں دا خیال رکھنا ہے، اگلی ویڈیو دا انتظار کرنا ہے۔ دوبارہ فیر ملاقات ہوئے گی، اونی دیر تک اپنے میزبان نوں دو اجازت۔ اللہ نگہبان۔